خطیب اہل سنت، فخر اہل سنت، سرمایہ اہل سنت، میری مراد حضرت علامہ مولانا پیر صاحبزادہ سید مفتی شہزاد الحسن چشتی صاحب انہوں نے آمد قبل تسی اپنے جاگن کا ثبوت دینے، میں مائک انہوں نے حوالے کرنے، تسی اپنے جاگن کا ثبوت دینے، نعرہ تکبیر، انہوں نے پتہ لگے بھی میں مجھا نہ لگا کرنی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چاریار حاجی خواجہ قطب فرید۔ اللہ الذی يحب الصادقين ويجعل الكاذبين والصلاة والسلام على سيد الرسل وخاتم
شان سیدنا امام حسن مجتبی و سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ۔ آیت مبارک ناچیز میں جڑی خطبے وچ تلاوت کی پہلو ذرا اس کو سمجھ لو۔ اللہ جل شانہ نے ارشاد فرمایا قل لا اسألكم علیہ اجرا، اے محبوب فرما دیو جو تانوں دین تے ہدایت دتی، جو کچھ میرے تواڈے تے احسانات نے، انہاں دا میں معاوضہ بدلہ اجر اجرت نہیں مانگدا، الا المودۃ فی القربى، مگر میرے قریبیاں دے نال محبت رکھیا جے، پیار رکھیا جے، قریبیاں نو پیار کریا جے۔ یہ جڑا مودۃ فی القربى، قربا قریبی، قریبی یاد رکھو کئی اقسام دے ہوندے ہیں۔ قرابت مختلف اقسام دی ہوندی ہے۔ میں مثال دینا، ایک بندہ کسی بھی مثال زیادہ اور پکڑ بھی لے لو، جو اس مرد کو قرابت اپنے والدین دے نال ہے، کائنات کسی دے نال ہو سکتی۔ بیٹا جوان ہو گیا، والدین نے شادی کی، جو قرابت اس شوہر کی اپنی بیوی دے نال ہے، ایک قرابت تے والدین نال بھی ہو سکتی ہے۔ والدین کی قرابت وکری، بیوی کی قرابت وکری۔ خدا تعالی نے اس شادی شدہ جوڑے کو بچے عطا چا فرمائے، نوجوان وہ صاحب اولاد ہو گیا، تے ہون جڑی قرابت اس نو اپنے بچیاں دے نال ہے، نہ وہ قرابت بیوی دے نال ہے، نہ وہ قرابت ماں پیو دے نال ہے۔ توجہ ہے یا کوئی نہ؟ پھر صرف بندہ گھر تک محدود نہیں ہوتا، باہر کاروبار کے معاملات، سجن دوست یار بیلی، ہم سفر، ہم رفاق، رشتہ دار، برادری، ہر ایک دی اپنی اپنی وکری قرابت ہے۔ جیڑا رشتہ داراں نوں قرابت حاصل ہوندی ہے وہ سجنا یاراں نوں نہیں ہوندی، تے جیڑی سجنا یاراں نوں ہوندی ہے وہ رشتہ داراں نوں بھی۔ سید الانبیاء علیہ التحیۃ والثناء، آپ نے پروردگار فرمایا محبوب اپنے قریبیاں دے واسطے محبت طلب فرماؤ، تو فرماؤ دین دے بدلے تواڈے کول اجر اجرت نہیں منگدا، لیکن اپنے میرے قریبیاں نال تساں محبت کرو، اس دا حکم رسول کریم دیتا۔ لہذا ہن حضور دے قریبی وہ کون نے؟ یاد رکھو اس آیت مبارکہ تو دو طرح دے، اس آیت مبارکہ دے وچ دو طرح دے لوگ نے۔ ایک وہ جنہاں تو اجر معاوضہ نہ منگنے تے قربات دی محبت منگنے دا حکم، ایک وہ نے جڑے قریبی نے، جڑے قریبی نے۔ اور اگر آیت کو محدود کر دیو صرف صحابہ تک، جو یہ حکم صرف صحابہ کو ملے، یہ آیت صرف صحابہ واسطے آئی ہے، تو پھر مطلب یہ نکلے گا جو قریبی نے صرف اہل بیت، تو صرف صحابہ کو حکم ہے، تساں میرے قریبیاں نال محبت کر دی۔
چال ایک سی ڈنڈا سے ہو جائے سی شروع عوام ہوئے تو انہیں نہیں کیتا چال تھانے انہیں نہیں کیتا چال تھانے توجہ ہے کہ کوئی اور ایمانداری نال دسو تساں اکھاں نال ویکھی بیٹھے ہو جو اے جڑے انگریزی ڈگری لین والے کیا اے زیادہ فائدہ دین گے یا خیر خواہی امت دی کرن گے یا وہ جڑے نبی نے علم وراثت دے وارث نے وہ جڑے حضور دے اخلاق دے وارث نے وہ جڑے حضور نبی کریم رؤوف الرحیم علیہ تحیات و تسلیم دے نسبت تے نسب دے وارث نے یا وہ جڑے حضور دے دین مبارک تے قیامت تک دے مومنین واسطے حکم لے آتا ہے توجہ ہے یا کوئی نہ گل سمجھن والی ہے ذرا علمی ہے کہ میں بالکل سادے تے جگہ کے انداز وچ تانوں گل سمجھاؤں دیا اور انہاں مولویاں دی خیانت واضح کروں گا جنہوں نے اس آیت مبارکہ دے وچ قرابت داراں تو مراد صرف اہل بیت لے گئے انہاں دی حقیقت کھولن دیا میں جے مراد لو آیت مبارک نو صرف صحابہ تک محدود ہے پھر قرابت دار بندے نے اہل بیت تے جنہاں تو محبت کا مطالبہ کیتا گیا ہے وہ بندے نے نبی سرور دے اصحاب صلی اللہ علیہ وآلہ وسلم رضوان اللہ علیہ مجمعین لیکن جے ایمان رکھو کہ قیامت دے دن تک دے مومنین تک واسطے یہ حکم برابر ہے بھاویں اصحاب ہون تے بھاویں قیامت دی کدھ نال آخری کھلاؤ مومن ہوئے سارے اس حکم وچ برابر نے تے پھر یاد رکھو جس لئے ان ساریاں برابر سمجھا گے تے پھر قرابت دار صرف اہل بیت ہی نہیں رہنے پھر قرابت دار نبی دے یار کے صحابہ بھی بن جانے لیکن وہ لوگ جڑے چنگی لانا چاہتے ہیں قوم کو دھوکے چ مبتلا کرنا چاہتے ہیں نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والسلام تسلیم دے اصحاب دے خلاف نفرت دے بیچ قوم ڈالے بدبخت انہوں نے اس آیت مبارک نو محدود ہی کر دیتا صرف صحابہ تک پچھلے واسطے رہی نہ گل کیوں کہ پچھلے واسطے رہے تے پھر قرابت نبی پاک نو جویں اپنے اہل بیت نال قرابت حاصل ہے تے نسبتاً کم صحیح لیکن کچھ قرابت تے یاراں نال بھی حاصل ہے کہ نہیں رشتہ داراں نال بھی کچھ قرابت تے ہے کہ نہیں لہذا اس آیت مبارکہ وچ جدوں ساڈے واسطے یہ حکم آئے گا سانو حکم ملے گا کہ اے مومنین دی جماعت لا اسألکم علیہ اجرا میں تم سے کوئی اجرت اور اجر نہیں مانگتا الا المودۃ فی القربى میرے قریبیوں سے محبت اختیار کرو تو یہ معنی یہ بنے گا جو رسول کریم ساڈے کو مطالبہ فرما رہے ہیں کس گل دا میری اہل بیت نال بھی محبت رکھیا جے میرے اصحاب نال بھی محبت رکھیا جے کیونکہ میرے قریبی میریاں ازواج مطہرات بھی میریاں قریبی نے میری بنا تے مصطفیٰ کریم بھی حضور فرمایا میریاں قریبی نے سیدہ زہرا پاک نے دو بیٹے جنہاں وچوں نسب نامہ چلے گئے وہ بھی قریبی نے لیکن یاد رکھو جنہاں دیاں بیٹیاں میرے گھر وہ میرے سسرال وہ بھی میرے قریبی جنہاں دی ہمشیرہ میرے گھر وہ میرے پنجابی چاہتے ہیں وہ بن گئے میرے سالہ جی وہ بھی میرے قریبی نے خبردار وہ نہ بھی خیال رکھا کہ وہ جنہاں ایک بار ایمان کی حالت میری زیارت کی ٹر گیا دنیا کو جھلیو اور تساں ایمان کی حالت سر دی آنکھاں نال میری زیارت نہیں کی میرا وہ زمانہ شریف نہیں پایا لہذا وہ بھی میرا قریبی ہے تو عدیم و نسبت یا جدوں
ساری بنسبت جڑا حضور دا قریبی ہوئے گا سانوں اودے نال محبت کرنی پیندی ہے تاں کر کے جڑے ساڈے اسلاف امت ائمہ دین علماء اہل سنت گزر چکے ہیں ساری بنسبت کو رسول کریم دے قریب نہیں سانوں انہاں دی بھی محبت کرنی سمجھ آئیے گل دی قربا قرابت داری قریبی ہونا جتنی جشن و قرابت ملی ہے خبردار اس کا اتنا عزت تے احترام تے وہی دل وچ محبت رکھنا اے رب العالمین اور سید الانبیاء نے ساڈے تے فرض فرمایا یعنی حضور دی اہل بیت دی محبت بھی فرض ہے حضور دے اصحاب دی بھی محبت ساڈے تے فرض ہے خبردار خبردار وہ جڑا صرف صحابہ دا پردہ تے پھڑیا لیکن اہل بیت دی عداوت تے مولا علی دی عداوت رکھ بیٹھا او بدبخت بھی گمراہ ہو کے مرے گا وہ جڑا مولا علی دے اہل بیت نال تے محبت دا دعویٰ کرے لیکن حضور دے اصحاب دے خلاف جاوے تے انہاں دے خلاف زبان تان بران کرے یا دل وچ خیال بھی نہیں آوے خبردار اس نے اپنا سب کچھ برباد کر لیا آباد اس صحیح ہو رہے کامیاب اس صحیح ہو رہے جنہا اہل بیت دا دامن بھی نہ چھٹے نبی دے اصحاب دا دامن بھی نہ چھٹے یہ ہوئی گل ساڈا باہو سلطان فرماؤں گا سنا دے وسے ساڈا باہو سلطان فرماؤں گا اے زاہد زہدی کمان دے تھکے کمان دے تھکے
ਬਾਪੂ ਸੁਲਤਾਨ ਵੀ ਇਹ ਹੋਈ ਗੱਲ ਬਦਸਦਾ ਵੇ ਠੱਲਾ ਇੱਕ ਉਹ ਹੈ ਜਿਹਨੇ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਮਜਲਿਸ ਪਾਈ ਹੁਜ਼ੂਰ ਦੀ ਸੰਗਤ ਸੁਹਬਤ ਵਿੱਚ ਬੈਠੇ ਆਵੇ ਹੁਜ਼ੂਰ ਦੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ ਤੇ ਆਪਣੇ ਦਿਲ ਨੂੰ ਮੁਨੱਵਰ ਕੀਤਾ ਹੈ ਇੱਕ ਸਾਡੇ ਤੁਹਾਡੇ ਵਰਗਾ ਵੇ ਜਿਹਨੇ ਹੁਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम की मजलिस संगत सोहबत नहीं पाई पीर बाबू सुल्तान के ना दोवां दा फर्क दा दस्तावे फरमाया खबरदार ओ तेरे मेरे वर्गा लख रोने रखे लख इबादत करे लख नफल नमाज पढ़ता रहे फर्ज नमाज दी अदायगी करता रहे खबरदार ये सारे नफल नमाज ते इबादत सदका तो अतियात ये साडी उड़ान जे बनाउंदे ने ते उड़ान सिर्फ मक्खी जितनी बनाउंदे ने सदके जावां ते ओ भी ऐसी मक्खी जेड़ी दुनिया दे विच फसी शहद विच इधर एक शहद ओदे विच जदों एक पैर मक्खी फसा बैठदी है ओदे विच निकलण दी कोशिश करदियां दूजा फसा लैंदी है फिर उड़न दे तरले मार लिया पर फसा बैठदी वे इसे हाल विच शहद विच ते शीरे विच फसदी फसदी मर जाती है लेकिन इस शहद को जान नहीं छुड़ती बापू सुल्तान ने एडी मिसाल दुनिया नाल दित्ती है फरमाया असी लख नमाज़ां पढ़िए असी लख रोज़े नफली ते फर्दी रखिए खबरदार असां दुनिया विच फसन वाले ओ शहद दी मक्खी दी मिसाल है खबरदार मेरे पाक नबी दे असहाब उन्हां दी शान इंज बराए जिवें मक्खी दी परवाज़ तो शाहबाज दी परवाज़ उच्ची आंदी जिवें मक्खी दी परवाज़ दा मुकाबला जिवें मक्खी परवाज़ विच शाहबाज दा मुकाबला नहीं कर सकदी भावें लख रोज़े नफल नमाज़ां पढ़ने वाला बाद विच आउण वाला उम्मती होवे मेरे पाक नबी दे असहाब ते यारां दी शान दा मुकाबला ईमान नाल दस्यो मुसलमानों बंदे का दिल अगर मोमिन होवे दिल अगर मोमिन होवे तो उन्हें पता लग जाए मेरा गवांडी गवांडी जाना वाला रोज़े रसूल की ज़ियारत करके आए ईमान नाल दस्यो मोमिन बंदे जाके उसकी ज़ियारत करते हैं हुजूर दे गुंबद मुबारक की ज़ियारत की जाली मुबारक की ज़ियारत की निस्बत वालियां उन्हां थावां दी ज़ियारत की कब्र अनवर दी भी ज़ियारत अक्सर लोगों को नसीब नहीं होती क्योंकि अगले ने को कपड़े पा के लुका छड़े पता नहीं पता नहीं पता नहीं उत्थे हुकूमत वाले जालिम लोग देखण नहीं देंदे दुश्मनी करते हैं उम्मत के नाल या पता नहीं रसूल करीम ही पसंद नहीं करते इन्हें कमीनियां मादी खबर भी खावा पता नहीं मैंने नहीं पता कि वो जालिम उम्मत नाल दुश्मनी रखते हैं या पता नहीं रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ही पसंद नहीं फरमाते कि इंज दे कमीने ते जलील जेड़े साडे दीन नूं चंद टकियां दी खातर बेचण वाले होण इंज दे दलील जेड़े साडे दीन दी एडी बेकदरी करन ते कुरान दी तालीम तो आला तालीम अंग्रेज ते यहूद नसारा दी समझी खले होण पता नहीं हुजूर ही पसंद नहीं फरमाते कि इंज दे दलील ते कमीने और जिन्हां दी निगाह विच काफिर दी तालीम बंदे नूं लायक बनाउंदी होवे ते कुरान दी तालीम निकम्मा ते नालायक बना देती होवे वरना ईमान नाल दस्यो इधर देखो तुहाडी निगाह विच एक ऐसा बंदा है जेड़ा हाफिज कुरान उतो अल्लाह ताला आवाज भी सोहनी दित्ती है ते उसूल किराअत भी जानदा है सोहना कारी कुरान है उतो
پروردگار جی میں سونے تے سواکی والی گل ہے رب العالمین جل شانہ اس نو قرآن حکیم فرقان مجید دا علم بھی عطا فرما دیتا ہے بندہ عالم دین بھی بن جاتا ہے تے اتوں جی اللہ تعالی جل شانہ نال چوتھی عزت اے چا دے رہے جو ہوئے سید ذاتہ ایمان نال دسیو ہن جڑا عالم بھی ہے نسبت رسول بھی رکھتا ہے قرآن دا قاری حافظ بھی ہے تہاڈی نگاہ وچ لوگاں دی بھلائی تے خیر خواہی دا کام اے زیادہ کرے گا یا جڑا انگریز دی میٹرک ایف اے بی اے ایم اے کر کے ایڈ ہوتا ہے لوگاں دی خیر خواہی اے دل وچ زیادہ ہوئے خیر خواہ کون ہوئے گا زیادہ جڑا رسول اللہ دا قریبی ہے جڑا حضور دی وراثت دا وارث ہے حضور دے دین دا عالم ہے اے حضور دی امت دا بھلا چاہے گا یا او جے اگر کوئی ڈگری لے کے وکیل بن جاوے تے سالاں دے سال تواڈے کول پیسے لٹن واسطے او کیس لمے کر جیسے حضرت حسن بن علی یعنی امام حسن مجتبی امام اعلی مقام ہائے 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 توجہ ہے امام عالی مقام امام حسین نے جڑے چھوٹے نے نام وچ بھی چھوٹے نے شان وچ بھی چھوٹے نے امام اعلی مقام امام حسن مجتبی اے نام وچ بھی بڑے نے عمر وچ بھی بڑے نے شان وچ بھی امام اعلی مقام امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت معاویہ پاک دے نال شروع کر لئی کہ انہوں نے نخلہ دے مقام تے خطبہ دیتا ہے خطبہ دے دیا سب تو پہلے فحمد اللہ تعالیٰ دی حمد و ثنا دا بیان فرمائے کہ اس کے بعد آپ نے فرمایا ہے ثم قال آپ نے فرمایا ہے ان اطیس القیسہ التقا عقل مندہ وچ سب تو بڑا عقل مند متقی ہے عقل مند بڑا ہوئی ہوئی ہے جڑا متقی تے پرہیزگار ہے وَأَنَّ أَعْجَزَ الْعِجْزَ الْفَجُورُ فرمایا تے بے وقوف تے چگلا وچوں سارے تو بڑا چگل تے بے وقوف او فاسق تے فاجر تے رب رسول دے حکماں دی خلاف ورزی کرن والا ہے امام حسن فرما رہے ہیں امام حسن فرما رہے ہیں امام حسن فرما رہے ہیں وہ سجنہ درویش یزید پلید دے چند عیب بیان کر کے اس نے جناب اعلان تان تے گالی گلوچ کرن والا لیکن اے درویش آدھے عیباں تے جرماں دا کوئی حساب کتاب نہیں کرتا یزید تے پلید ایسی مر گیا ظالم جڑے حال وچ رب جانے تے اودا کم جانے جو کرے اس کمینے دے نال لیکن سوچ یزید جی اگر تیرے 4 یا 5 7 عیب سن تے تو سوچ تیری زندگی اوتے سارے عیباں دے نال بھری ہے او سجنا اے درویش جے گندیاں وچوں گندا کوئی یعنی گندیاں وچوں تھوڑا گندا چگا جاوے تے او گندا یزید بن جاوے جے بڑا گندا چگا جاوے اس قوم دی آواز سبحان اللہ آنکھیں میں نسب تے رسول تے رکھنا لیکن فلمہ ڈرامے بناونا واسطے سید نور بن کرو ہیں کون دس یہ اس کتے نالوں تے مڑ یزید تھوڑے جرم کیتے رہے جے تھوڑا بھیڑا لبنا ہوئے تے یزید لب لے ہیں یہ سنا فخر تے امیر رضوی تے ایسا سربت گیلانی ورگیاں کشتیاں وہ آدھے آپ اللہ کھڑ سید دادیاں تے ہون کجریاں چکڑے دیاں تے پھر جے تھوڑا برا لبنا ہے تے یزید لب جے بڑا بے غیرت لبنے تے سبحان اللہ کہ کوئی عدل دیکھا کوئی انصاف کا تقاضا بھی ہوتا ہے
بس اتنا بڑی ابلیس یاد نہیں ہے انہوں نے، کیونکہ یزید تو اتنا بڑی ابلیس ہی ہے تو جو ہے کہ نہیں سبحان اللہ صدقے جواں حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے جس رسول فرمائی کی فرمایا خطبہ دیتے ہیں فرمایا عقل مند او جے جڑا متقی ہے تے بڑا بے وقوف او جے جڑا فاسق تے فاجر ہے رب رسول دے فرض واجب چھڑتا ہے یا حرام تے مکروہ تحریمی دا ارتکاب کرتا ہے او بے عقلاں جو سارے تو بڑا بے عقل تے بے وقوف جے ہن اگوں گل کیتی ہے تے سن ذرا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق فرمایا وا ان ھذا الامر الذي اختلفتم فيه انا ومعاویہ حق لامر ان وكان حق بحقه مني او حقني فتركته لمعاویہ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ سرکار فرماتے ہیں فرمایا رہا معاملہ میرا تے امیر معاویہ دے درمیان ہونے والے اختلاف دا فرمایا خبردار ایک ایسا مسئلہ ہے جدا انسانی حق دے نال تعلق ہے فرمایا کہ میں یہ گل سمجھنا وا جو معاویہ میرے نالوں زیادہ حق رکھدا ہے تا کر کے میں معاویہ کے حق وچ دست بردار ہو گیا نہیں توجہ فرمائی گا کیوں رشتہ دیکھ پہلے رشتہ دیکھ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک کون نے نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی گھر والی محترمہ ام المؤمنین سیدہ ام حبیبہ دے بھائی نے پنجابی وچ جویں آپاں آدی گھر والی دے بھائی نوں کی آکھنے ہاں شالا لگے ایویں یہ رشتہ لگیا تو حضور نے فرمایا امیر معاویہ خال المؤمنین نے مومنہ دا ماما ہے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ لعنت اے چھے کتے اتے جڑا مامے دے خلاف بھوکی جاندا ہو تے او بھی پوری امت دے مامے پاک دے خلاف توجہ ہے کہ نہیں خلافت
کوئی اس کا کمینہ پتر ہی ہو سکتا ہے جڑا یہ گل رکھے، جڑا یہ گل رکھے نہیں ہے تو میرا ابا سی کم چنگے نہیں سمجھے تو سلام تیرے ابا بڑا